یہ جو ٹون چاہ ہیں جناب ریمنڈ روڈ تے نا تے کرایہ چیک کرو ذرا 587 روپے کرایہ بنے تو اب دکھانا ہے کتنے کلومیٹر دی رائڈ ہے یہ چیک کرو سنگت پہلی رائڈ لائی ہے جناب جو ٹون چاہیں غزن روڈ تو جو ٹون بی بلاک تو مین روڈ تو چاہتے نا اتنے ریمنڈ روڈ علی اسٹیشن دے نال آگ لیا ہے نا 587 روپے بنے مطلب 10 کلومیٹر سفر ہے سنگت 587 روپے بنے یہ ینگو تو ہے کہ رائڈ مل میں میں پہلے کافی دیر ان ڈرائیو لیتا بیٹھا میں چل 5 رائڈ آنا ینگو تے لینے تو ینگو آن کی تے فوراً ہی رائڈ آ گئی ہے تے آج 5 رائڈ لین میں سویرے تو انشاءاللہ زیادہ لے سوں اسلامی حقیقت والا دوست کہا تھا پہ ینگو تورے واسطے بیسٹ ہے انشاءاللہ کل تو میں ینگو چلے سوں اللہ خیر کرے السلام علیکم میں جی محمد نعیم تو سر پیو یوٹیوب چینل ملک نعیم 326 جی تو سنگا چینل کو سبسکرائب کرو بات کریں پہ آج دی ویڈیو شروع فیس بک تے دے پیو تو جناب فالو کرے سو لائک کرے سو اچھا جا کمنٹ کرے سو جناب نکلے ودے کام تے ٹائم تھی کہ سنگت 11:34 11:30 دا ٹائم تھی کہ سنگت اج 5 رائٹاں لائی ودے ہیں ینگو تے ان ڈرائیو بھی چلائی ودے ہیں تے ینگو بھی چلائی ودے ہیں تے اللہ خیر کرے سارا حال حوال لے سوں سنگت کو آج ینگو تو 5 رائٹاں لین سویرے انشاءاللہ زیادہ رائٹاں لے سوں کیونکہ آج ان ڈرائیو دا بونس کھڑائی میں چلو نال ان ڈرائیو چلے سوں تو نال ینگو چلے سوں تے ان ڈرائیو دا جسم بونس ختم تھی ویسی بار ریگولر ینگو چلے سوں ینگو دا کرایہ بھی تقریباً ٹھیک بنتا پہ اتنا گھٹ کرایہ کرایہ بتا دیتے ہیں اگر بونس گھٹا دیتے ہیں تو ختم کر دیتے ہیں تو کرایہ بتا دیتے ہیں کچھ نہ کچھ تے اج سویرے 10 کلومیٹر دی رائڈ چاہ گیا سکرین ریکارڈ تو ڈٹھا ہو سی وہ جناب 585 روپے کرایہ بنے 86 روپے میں خالی 600 روپے سواری نے میں کو دیتا ہی بقایا سنگا نہ رہا سو ویڈیو پوری ڈیکس کو سارا حال حوال لے سو انشاءاللہ جی تو سنگا ٹائم تھی گئے جناب 1 کے تے جناب 6 منٹ تھی گئے الحمدللہ سنگا تو ینگو تو رائٹاں کر کے دن 5 کمپلیٹ رائٹاں تھی گئے جناب تے 5 رائٹاں دا بونس دیتے ہیں 300 تے میں کچھ روپے تے ان ڈرائیو دی سنگا 3 رائٹاں کیتی ودے اللہ خیر کرے تے ہن گرمی شدید ہے جناب تے ہن گھر والے پاس دے بیٹھے ہیں 1 گئی ہے شام ہی دوائی گھنونے بڑھنے تے 1 گئی ہے بس ہن دے بیٹھے ہیں گھر دی رائٹ گھر تو تقریباً 5-6 کلومیٹر دور بیٹھے ہیں اللہ چوک دے نال بیٹھے ہیں تے الحمدللہ 3 رائٹاں ان ڈرائیو تے کیتے تے 5 ینگو تے کر کے دن ینگو تے فوراً رائڈ ملتی ہے جناب سویرے تو انشاءاللہ ینگو چلے سوں تے اللہ خیر کرے سی سنگا نہ رہا سو جناب ویڈیو پوری ڈے سو سارا حال حوال ونڈے سو انشاءاللہ جی تو سنگا ٹائم تھی کہ جناب 7:36 سنگا جلدے پہ ہیں جناب سمنا بعد جناب جے روڈ تے جناب دوائی گھنا تے آج کام تے کہنے کے بعد وہ 1 بجے تو واپس آیا سے اس سے بعد کہنے نکلے جلدے ہیں دوائی گھننے اور اللہ خیر کرے سارا حال حوال لینے جی تو سنگا ٹائم تھی کہ جناب 10:53 الحمدللہ سنگا دوائی گھن کے آ گئے جناب شادمان گیا سے جناب دوائی گھننا آمن وجن 30 کلومیٹر سفر ہے جناب تے دوائی گھن کے الحمدللہ گھر پہنچ گیا جناب تے سنگت آج گڈی تقریباً کم تے لحاظ نہ کم تے تقریباً 50 کلومیٹر گڈی چلائی ہے تے ان ڈرائیو تے کیتے میں خیر 1200-1300 روپے دا کم تے ینگو تے تقریباً کیتے 1700 روپے دا کمیشن کاٹ کے 300 روپے بونس ہے مطلب 2000 روپے ینگو تے 1200-1300 روپے ان ڈرائیو تے 3000-3200 روپے دے یار ننگے جناب تے 50 کلومیٹر گڈی چلی آپ گیس دا حساب خود لا گنو تے بقایا اللہ خیر کرے سی ولاگ دا کریں دے پہ آڑن دعا میں یاد رکھے سو اپنا خیال رکھے سو اوکے اللہ حافظ